ویرا لاہور دے اندر اے لڑکیاں نے ڈانس کیتا ہے، میلاد دی محفل تے ڈانس کیتا ہے، اللہ اکبر کبیرہ، موسیقی تے ڈانس کیتا ہے۔ ہن عورتاں وی جلوس اندر برہنا جا رہیاں نے کہ پیغمبر دے میلاد دا جلوس نہیں کر رہا ہے، اور چلیا تو کیوں نہیں تصدیق کردا؟ صحابہ غیرت مند تصدیق کرنے والے میں پچھلے جمعے اندر بھی کیا ہے، اس طرح جو اج تسی جلوس پہ کٹ دے ہو، او مینوں بخاؤ تے صحیح، او دلیل سانو بھی دیو نا، اے دلیل کتھوں لئی جے؟ اور توتیاں واجے مارن والے او گھر کو لگ گئی آگ گھر کے چراغ سے، او میں دور نہ جاواں تیرے شہر سیالکوٹ دی گل کر جاواں، اے تیرے شہر سیالکوٹ دے اندر بینڈ باجے دے نال لڑکے نکلے نے، بچیاں نکلیاں نے، اور انٹرویو دین والا دے رہا بڑے سالاں تو شہر سیالکوٹ دے اندر او بینڈ باجے دے نال موسیقی دے نال پیغمبر کائنات دا میلاد منایا جا رہا ہے۔ اور چلے اینا مولویاں نو پوچھتے سہی پیغمبر کائنات دا فرمان کتھے لجائیں گا؟ میرے نبی نے کی فرمایا؟ اور دنیا دے لوگو میرے اللہ نے میں نو بھیجے آئی اس وجہ تو ہے میں موسیقی دے سارے آلات توڑ دیواں، میں موسیقی دیاں ساریاں چیزاں توڑ دیواں، نام نبی دی ولادت دا مار موسیقی رے آئے، نام نبی دی ولادت دا تے ٹول پہ آوجانا ہے، اور کادا تو محبت کرنے والا ہے، اور ویرائے پیار نہیں میرے پیغمبر دی توہین ہے۔